دل جان جی دے نالونا ہے او دا نام محمد سونا ہے دل جان جی دے نالونا ہے او دا نام محمد سونا ہے جدا نقش قدم اپناونا ہے او دا نام محمد سونا ہے انج رکھے آ رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے پیا کمب دا براق بھی نہ سن کے اونا ورگا بھلا کوئی آنا ہے جدا نام محمد سونا ہے کی بخیس پہ کر دیو شاناتے اونو سدے آ رب آسماناتے اونو سدے آ رب آسماناتے جڑا فلکاں دا بنے اپرونا ہے او دا نام محمد سونا ہے دن حشر دلوں کی رول ویسر نبی امتانوں تھے بھول ویسر نبی امتانوں تھے بھول ویسر جن ساڑے کم اتھے آنا ہے او دا نام محمد سونا ہے جدا نقش قدم اپناونا ہے او دا نام محمد سونا ہے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دی بات نو سنن سنان واسطے پہلی مرتبہ آج دی اس عظیم الشان فقید المثال دعوت حق کانفرنس دی اندر حاضری دا موقع دیتا ہے میں کانفرنس دی تمام انتظامیہ معاونین منتظمین احباب جماعت تمام ساتھیاں دا تہ دل تو شکر گزار ہاں اللہ اس کاوش نو اپنی بارگاہ عالی اچ قبول فرما لے تسی جنہیں احباب تشریف لے آئے ہو علاقہ بھر دے علماء تشریف فرمانے ماشاءاللہ مفتی کفایت اللہ شاکر صاحب حفظہ اللہ دیگر میری جماعت دے علماء ذمہ داران موجود نے اللہ سارے دی آمد قبول فرمائے حضرات ذی وقار اللہ تعالی نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جو کچھ بھی عطا کیتا ہے وہ اعلی عطا کیتا ہے آپ دا حسب بھی اعلی نسب بھی اعلی خاندان بھی اعلی نبی پاک علیہ السلام دا کرانہ بھی اعلی ہے تو سونے نبی دا یرانہ بھی اعلی ہے میرے پیغمبر دا اٹھنا بھی آلہ بیٹھنا بھی آلہ لیٹنا بھی آلہ چلنا بھی آلہ آپ دا شان بھی آلہ مقام بھی آلہ آپ دا نام بھی بڑا آلہ ہے اللہ تعالیٰ نے آپ نو نام ہی بڑے چن چن کے محبت آلے پیار آلے مٹھے مٹھے عطا کیتے نے میں آج کی گفتگو دے اندر تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام نامی اسم گرامی اس نام دے چند فضائل اور اس نام دا ادب تواڈے سامنے عرض کرانگا تسی انتہائی توجہ نال سماعت فرماؤ میں جو معروضات عرض کرنا چاہنا اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے اللہ رب العالمین فرما دینے ما کان محمد
محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر دی عظمت نو اس انداز نال بیان کیتا ہے۔ واڈو تے رہن والےو، گرد و نواح تو آن والے میرے مسلمان بھائیو، تسی دنیا چ بڑے بڑے لیڈر ویکھے ہونگے، بڑے بڑے وزیر ویکھے ہونگے، بڑے بڑے پیر ویکھے ہونگے، بڑے بڑے گدی نشین ویکھے ہونگے، مگر میں جس پیر دا اج تواڈے سامنے ذکر کرن لگا ماں، جس بدر منیر دی عظمت میں بیان کرنا چاہنا ماں، جس جگہ دے پیر دا نام نامی اسم گرامی میں تواڈے سامنے عرض کرنا چاہنا ماں۔ میرے مسلمان بھائیو، اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے نام دے چرچے قرآن پاک اندر کیتے نے، جگہ جگہ تے کیتے نے، لوکاں دے لیڈران دے کسے اخباران دے اندر، لوکاں دے پیران دے کسے جناب نوائے وقت دے اندر، پاکستان اخبار دے اندر، میڈیا دے نیوز چینلان تے ویکھے ہونگے، مگر میں نبی پاک علیہ السلام دی گل پیا کرنا ماں۔ اللہ تعالیٰ نے میرے نبی دی عظمت پورا قرآن پاک ہی بیان کر دیتا ہے۔ میرے پیغمبر دے نام دا ذکر بھی اللہ نے قرآن پاک اندر فرمایا، اور بڑے وکھرے انداز نال اللہ نے ذکر فرمایا۔ حضرات محترم، میرے پیغمبر دے دو ذاتی نام نے، دو ذاتی، ایک میرے پیغمبر دا ذاتی نام محمد صلی اللہ علیہ وسلم، ایک میرے نبی دا ذاتی نام احمد صلی اللہ علیہ وسلم۔ باقی میرے پیغمبر دے کئی ایک نام صفاتی نے، کچھ اللہ دے قرآن اندر نے، کچھ نبی پاک دے فرمان اندر نے۔ اللہ اکبر، نبی پاک دے دو ذاتی نام نے۔ اور غور کرے آج ذرا جملے تے، اللہ تعالیٰ نو میرے پیغمبر نال پیار کنج دائے، کیسی کمال محبت دے اللہ تعالیٰ دی میرے نبی نال۔ تسی پورا قرآن پاک کھول کے ویکھو، قرآن پاک دی ایک ایک آیت کریمہ نو پڑھ کے ویکھ لو۔ وانڈو دے رہن والے ہو، اللہ نے قرآن پاک اندر میرے نبی نو ایک مقام تے بھی اپنے ذاتی نام نال مخاطب نہیں کیتا۔ اللہ نے کتے نہیں آکھیا یا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے کتے نہیں آکھیا یا احمد صلی اللہ علیہ وسلم، بلکہ اللہ تعالیٰ نے جدوں ہی میرے نبی دا نام ذکر کیتا، اللہ اکبر، جدوں میرے نبی نو مخاطب کیتا، وکھرے وکھرے ناماں نال تے سونیاں سونیاں صفتاں دے نال مخاطب کیتا ہے۔ ایک پیار دا انداز ہوندا ہے، ایک محبت دا انداز ہوندا ہے۔ تسی اپنے گھراں اندر بھی ویکھدے رہندے جے، اللہ تعالیٰ نے بیٹا عطا کیتا، ماں نے بڑے چاواں نال اپنے اس بیٹے دا نام عبداللہ رکھیا، ماں نے بڑے چاواں نال اپنے اس بیٹے دا نام عبد الرحمن رکھیا، مگر ویکھدے نہ گھراں دے اندر ماں اپنے پتر نو بلاندی ہے، عبداللہ کہہ کے نہیں بلاندی، عبد الرحمن کہہ کے نہیں بلاندی، بلکہ ماں کہندی میرا سونا پتر ہے، میرے قریب آ جا، میرا چن ورگا بیٹا میرے قریب آ جا، میرا ہیریاں ورگا لال میرے قریب آ جا۔ یعنی محبت اندر آ کے انداز بدل جاندے نے، پیار اندر آ کے ماں نام بدل بدل کے لیندی پئیے۔ انجی کائنات دے رب نو میرے پیغمبر نال پیار ہی بڑا وکھرا ہے۔ اللہ تعالیٰ بھی میرے نبی دے اللہ اکبر صفاتی نامہ نال میرے پیغمبر نو مخاطب کر دینے۔ اے غور کرے آجے، توجہ کرے آجے، نبی پاک علیہ السلام نے وجود اطہر تے چادر اڑیے، اللہ فرما دینے یا ایوہ المزمل، میرے سونیا چادر اڑن والیا، میرے پیغمبر نے اپنے وجود تے کمبل اڑیا، اللہ فرما دینے یا
ایوہ المدثر، میرے پیغمبر نو اللہ تعالی جو مخاطب فرما دینے، فرمایا اے کمبل اوڑھن والیا، کیتے اللہ تعالی فرما دینے انا ارسلناک شاہدا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا۔ کیتے اللہ میرے نبی دے صفاتی نامہ بینج ذکر کر دینے، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ تعالیٰ میرے پیغمبر دے صفاتی نامہ دا ذکر کر دینے، کیتے اللہ نے میرے نبی نو مزمل آکھیا، کیتے مدثر آکھیا، کیتے شاہد کہہ کے مخاطب کیتا، کیتے مبشر آکھیا ہے، کیتے نذیر آکھیا، کیتے داعی اللہ آکھیا، کیتے سراج منیر آکھیا، کیتے اللہ نے میرے نبی نو عزیز کہہ کے بلایا، کیتے حریص آکھیا، کیتے رؤوف آکھیا، کیتے رحیم آکھیا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یہ اللہ تعالیٰ دی محبت میرے پیغمبر دے نال۔ حضرات محترم جننے نبی اللہ دے دنیا تے آئے سارے نبی عظمت شان والے نے، پر وکھرا شان ہے میرے کملی والے دا۔ جننے نبی دنیا تے آئے سارے نبیاں دے نام ہی بڑے پیارے پیارے، پر وکھرا نام ہے میرے کملی والے دا۔ اگر تسی محبت کرو نا تے میں تہاڈا ذرا ذوق دوبالا کراں پیار دی گل نال۔ اوے سب نام پیارے نبیاں دے، سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ گال سن والی ہے پیار والی، سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا۔ ایڈا وڈا مجمع ہے ماشاءاللہ، سبحان اللہ دی آواز بھی آنی چاہیے، تسی انج بیٹھے ہو جی میں دم کران آئے ہو۔ اللہ اکبر۔ حضرات غور کرے آج ذرا پیار دا اظہار کرو، میں اپنا عقیدہ بیان پیا کرنا وا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ وار کے تن دیاں لیراں می، وار کے تن دیاں لیراں می، کیتا خوب اکرام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی، بلال تے چپ نہیں رہندا سی۔ تن جھلس گیا لاوے پھر بھی، تن جھلس گیا لاوے پھر بھی، نعرہ سریام محمد دا۔
اللہ اکبر. اسی طرح ذرا بیدار ہوشیار ہو کے محبت دے نال بہنا ہے. تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ شریعام محمد دا. سب نام پیارے نبیاں دے سنگ دل بھی کول جیا جاندے. مکھ تک لیندے دل دے باندے. مکھ تک لیندے دل دے باندے. کافر بھی رات نو لک لک کے دشمن بھی رات نو چھپ چھپ کے آ سنین قرآن محمد دا. سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا. اے حسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا. بلوا لے اپنے گھر مولا. جا ویکھے مدنیو منظر جا ویکھے مفتیو منظر جا ویکھے مجمعیو منظر. جتھے ہے آرام محمد دا. سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا. بانڈو تے رہن والے ہو گردو نما والے ہو جلسہ ختم ہو جانا ہے. تسی گھرانو جانا ہے. لوگاں صبح پوچھنا ہے رات تاب تے حق اہل حدیث کانفرنس تے تسی گئے سی دسو علماء کی پیغام دے کے گئے نے. باقی اکابرین دے پیغام نوٹ کرے آجے. ایسے فقیر دا میسج دیا جے. سائی وال تو آن والا یوتھ فور دادنا چوکی دار پیغام دے کر کے گیا ہے. اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا. سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا. صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑوں مرتبہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پیغمبر دے کئی ایک نام نے. اللہ اکبر. صحیح بخاری دی ایک حدیث تھوڑے سامنے رکھا. آقا فرماتے نے لی خمسۃ اسماء. فرمایا لوگوں میرے 5 نام نے. 5 نام تے پہلا نام نبی پاک نے دسیا. فرمایا انا محمد صلی اللہ علیہ وسلم. اے میرے پیغمبر دا ذاتی نام ہے. بڑا ہی مٹھا تے بڑا ہی پیارا نام ہے. اس نامی اس میں گرامی نو اللہ رب العالمین نے ایسا پیارا بنایا ہے. اس نام دا معنی ہے تعریف کیا گیا. ایسا پیارا نام جدی اپنے بھی تعریف کرن جدی بیگانے بھی تعریف کرن جدی اغیار بھی تعریف کرن جدی سجن بھی تعریف کرن جدی دشمن بھی تعریف کرن. جدیاں تعریفاں نوریاں دی زبان تے جدیاں تعریفاں ناریاں دی زبان تے جدیاں تعریفاں خاکیاں دی زبان تے جدیاں تعریفاں فرش والے بھی کر دینے جدیاں تعریفاں فلک والے بھی کر دینے جدیاں تعریفاں عورتاں دی زبان تے جدیاں تعریفاں مرداں دی زبان تے جدیاں تعریفاں حضرات محترم عرب والے بھی کر دینے جدیاں تعریفاں عجم والے بھی کر دینے جدیاں تعریفاں گورے بھی کر دینے جدیاں تعریفاں کالے بھی کر دینے. میرے پیغمبر دا نام ایڈا اچھا تے سچا تے سونا تے سنکھا تے مٹھا میرے پیغمبر دا نام ہے. جدیاں تعریفاں سارا جگ پیا کردا ہے. میرا عرشاں دا رب پیا کردا ہے. ایڈا پیارا نام ہے میرے پیغمبر علیہ السلام دا. اس نام دا ذکر اللہ نے قرآن پاک اندر 4 مقامات تے کیتا ہے. غور کرے آجے ذرا اللہ دا قرآن سنے آجے. اللہ فرماتے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ. اللہ فرماتے نے وَالَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَآمَنُوا بِمَا نُزِّلَ عَلَى مُحَمَّدٍ وَهُوَ الْحَقُّ مِن رَّبِّهِمْ. اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماتے نے محمد الرسول اللہ
والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ دے قرآن دا چوتھا مقام فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے میرے مسلمان بھائیو، میں جڑی گل عرض کردہ پیا وا، نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا، ساری محفل میں جلوے لپک جائیں گے، ساری محفل میں جلوے لپک جائیں گے، ہم مدینے میں تنہا نکل جائیں گے، ہم مدینے میں تنہا نکل جائیں گے، اور گلیوں میں قصدن بھٹک جائیں گے، ہم وہاں جا کے واپس نہیں آئیں گے، ہم وہاں جا کے واپس نہیں آئیں گے، ڈھونڈتے ڈھونڈتے لوگ تھک جائیں گے، اے مدینے کے زائر خدا کے لیے داستان غرم مجھ کو یوں نہ سنا، بات بڑھ جائے گی دل تڑپ جائے گا، بات بڑھ جائے گی دل تڑپ جائے گا، میرے محتاط آنسو جھلک جائیں گے، فاصلوں کو تکلف ہے ہم سے اگر ہم بھی بے بس نہیں، بے سہارا نہیں، بس خدا کو پکاریں گے ہم درد میں، راستے میں اگر پاؤں تھک جائیں گے، نبی پاک علیہ السلام دا نامی اسم گرامی آقا فرماتے نے انا محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے پیغمبر دا نام آپ دے دادا محترم نے رکھیا، ایک روایت دے اندر آندہ ہے ماں جی نے نام سیدہ آمینہ نے نام نبی پاک علیہ السلام دا نام احمد رکھیا، دادا جی نے نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم، ایک روایت چاندہ ہے زمین تے آپ دا نام محمد، آسمان تے آپ دا نام احمد صلی اللہ علیہ وسلم، محمد دا ذکر بھی قرآن پاک اندر، احمد دا ذکر بھی قرآن پاک اندر، اے میرے پیغمبر دا پیارا نام ہے، نبی پاک علیہ السلام دی ولادت بسعادت ہوئی، آقا علیہ السلام دنیا تے تشریف لے کر کے آئے، تسی جان دیو نا یار جس باپ دا جوان بیٹا فوت ہو جائے انہوں اللہ تعالیٰ اس بیٹے دی نشانی عطا کر دے وے، تے پھر باپ نو کنا پیار ہوئے گا اپنے اس پوتے دے نال، سردار نو بڑیاں خوشیاں جناب عبدالمطلب نو، ماں نو ہی بڑے چاچڑے ہوئے نے، تے عرب والے آندہ وطیر آئے وے، جدوں بچہ 7 دن دا ہو جاندہ نا اپنے بچے دی حجامت کرایا کر دے، اپنے اس بچے دے واسطے لوگاں نو دعوت دے بلایا کر دے، تے بچے دا نام بھی لوگاں دے سامنے ظاہر کر دے، نبی پاک علیہ السلام دی عمر مبارک 7 دنوں دی ہو گئی، تے مکے والیاں دی عید دے
مطابق حضرات محترم مکے دے چودھری تے وڈیرے کٹھے ہو کے آگے آ کے مبارکاں دیندے پینے سردار عبد المطلب تینوں مبارکاں آون اللہ نے تینوں مرحوم بیٹے عبداللہ دی نشانی عطا کر دیتی ہے سردار جی دسو نہ درا اس پیارے بیٹے دا نام کی تجویز کیتا جے تے جدوں دادا جی نے انہاں دی گل سنی نا تے دادا جی کہن لگے مکے والے ہو میں اپنے اس پوتے دا نام رکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم تے جدوں انہاں لوگاں نے نام سنیا ایڈا پیارا نام تعریف کیا گیا جدیاں تعریفاں ہی ہوندیاں رہن جدیاں صفتاں ہی ہوندیاں رہن تعجب اندر آ گئے کہندے نے نہیں ساڈی سمجھ تو بالا تارے ساڈی سمجھ اندر نہیں آندا تو نام عبد العزا رکھ لے عبد مناف رکھ لے کوئی اور نام رکھ لینا اے نواں جیا انوکھا جیا وکھرا جیا نام رکھیا ہے تے دادا جی نے سن کے انہاں نوں اندر بلا لیا ہے تے دادا جی اندروں چک کے نبی پاک نوں لے کے آئے فرمایا مکے والےو اکھاں ذرا چکو نا تے تکو میرے پوتے دے وال تے آپ فیصلہ کرو میں نا ٹھیک رکھیا یا غلط رکھیا حضرات محترم جدوں مکے والےاں نے نبی پاک دا رخ انور ویکھیا ہے آپ دا چہرہ وضوا ویکھیا ہے تے سارے تعجب اندر آ گئے تے بے ساختہ کہن لگی ایڈے سونے چہرے تے نا سجدہ محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا پیارا نام میری محبت نو نوٹ کر میرے پیارے میں دور دور رہ کے نہ کیا کر بھابی نے من دے کوئی نہیں پیار کر دے کوئی نہیں عقیدت رکھ دے کوئی نہیں آ میں تینوں اپنے اکابر دی گل سناواں میری جماعت دی عظیم شاعر مولانا سعید الفت رحمت اللہ تعالی علیہ بڑی پیاری گل کیتی ہے ترجمانی کیتی ہے فرماتے نے نبی جی دے بابے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام پوتے دا رکھیا رکھایا دادے نے سن کے تے اگوں سنایا میں پوتے دا نام محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادے نو کہندے نے سارے محمد تے اینا انوکھا جے آئے ساڈے تے نزدیک اوکھا جے آئے بھئی ساڈے تے نزدیک اوکھا جے آئے دادے نے سن کے تے اندر بلائے نبی جی نو چک کے گودی لے کے آئے او مکے والے ہو ذرا اکھیاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ شان مصطفیٰ مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری الیاس مدنی صاحب اللہ اکبر میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام بڑا عظمت والا شان والا ہے بڑی بلندی والا نام ہے اگر فضائل تے گل کردا گیا تے اگلی بات رہ جائے گی ہن ذرا توجہ کریا جے ویر جی جویں نام عظمت والا ہے جویں نام شان والا ہے جویں نام مقام والا ہے اس نام دا ادب بھی کرنا ہے اس نام دا احترام بھی کرنا ہے اس نام دی قدر بھی کرنی ہے تسی کہنا ہے مولانا کیویں اس نام دا ادب کرنا ہے نمبر 1 نوٹ کرو حضرات محترم نبی پاک دا پیارا تے میٹھا نام جدوں بھی تواڈے سامنے بولیا جائے تے تسی چپ نہیں رہنا بلکہ نبی پاک دا نام سن کے درود پڑھنا ہے اور محبت نال پڑھنا ہے پیار نال پڑھنا ہے عقیدت تے الفت نال پڑھنا ہے جان دیو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ ہے جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود نہ پڑھے وہ دنیا دا لامتی بندہ ہے وہ اللہ اکبر دنیا دا لعین آدمی ہے وہ دنیا دا کنجوس ترین بندہ ہے میرے نبی نے بد دعا فرمائی اس بندے دی ناک خاک آلود ہو جائے جڑا بندہ نبی پاک دا نام سن کے میرے پیغمبر دی ذات تے درود نہیں پڑھدا لہذا اندے وچ کدی غلطی نہیں کرنی جدوں بھی کملی والے دا نام آ جائے ادوں ہی درود پڑھنا ہے تے محبت تے ذوق شوق نال پڑھنا ہے حضرات محترم اے
درود والا مسئلہ اتنی اہمیت والا مسئلہ ہے. بندے نے روزہ رکھے آئے, روزے دی حالت اندر بندہ بھول گیا, بھول کے بندے نے کھا پی لیا ہے. اللہ فرماندے نے کوئی گل نہیں میرا بندہ, میں تینوں آپ ہی پلا چھڑے آئے, آپ ہی میں تینوں پلایا تے کھلا دیتا ہے. مگر آقا فرماندے نے جڑا بندہ میرا نام سن کے درود پڑھنا بھول جائے گا, اللہ انہوں جنتی راواں پلا چھڑے گا. ایڈا اہمیت والا مسئلہ ہے درود پڑھنا والا. لہذا درود پڑھیا کر. آج تک تو لوکاں کو سنے ہونا ہے وہابی درود دے منکر نے اے درود پڑھ دے ہی کوئی نہیں, درود اللہ اکبر کہیں دے ہی کوئی نہیں. درود جڑا عبدالرؤف دیونجی منکر نے درود نہیں پڑھ دے, درود دی دعوت نہیں دین دے. میں ایڈے بڑے مجمع اندر بھری مجلس دے اندر کہیں دا پیا علماء دی موجودگی اندر بھائی درود پڑھیا کر, ضرور پڑھیا کر, مگر مسنون پڑھیا کر. ہاں ایک گل ضرور کہنے ہاں, درود وہی پڑھنا ہے جڑا نبی پاک نے سکھایا ہے. من مرضی دا درود نہیں پڑھنا, درود پڑھنا ہے, درود کڑھنا نہیں ہے. درود پڑھنا ہے, درود بڑھانا نہیں ہے. اللہ اکبر مارکیٹ تسی ویکھ دیو بڑے بڑے درود آگے, کوئی لکھی درود, کوئی ہزاری درود, کوئی تختی درود, کوئی کرسی درود, کوئی سمندری درود, کوئی کمالیہ درود آگے آئے. مگر سونے دعوت اہل حدیث وے, اللہ اکبر دعوت حق وے. درود وہ پڑھیا کر جڑا کملی والے نے سکھایا ہے. من مرضی دا درود نہیں پڑھنا. اگوں جدوں اسی یہ گل سمجھانے ہاں جواب آندا مولوی جی تانوں کادی تکلیف ہے, درود ہی تے پڑھیا ہے, عربی زبان اندر پڑھیا ہے, محبت اندر آ کے پڑھیا ہے. کی ہو گیا جی اسا اپنی مرضی نال پڑھیا ہے؟ اوے بھائی اسی کہنے ہاں تیری خیر خواہی کرنے ہاں. درود پڑھنا ہے تو اجر لین واسطے, درود پڑھنا ہے تو اپنی آخرت دی بہتری واسطے. تے آخرت دی بہتری تے ادوں ہوئے گی جدوں تو درود مسنون پڑھیں گا, نبی پاک دا سکھایا پڑھیں گا. آخے جی اسی بھی محبت پڑھیا تے عربی پڑھیا ہے. اور مینوں امامداری نال دسیا جے نبی پاک علیہ السلام دے صحابہ عربی دا نے, اسی تے پنجابی لوگ ہاں, حضور دے صحابہ عربی سن تے محبت بھی پتہ ہے کنی کریا کردے سن. ساڈی محبت ایویں پھوکے نعریاں والی رہ گئی, جھوٹے دعویاں والی رہ گئی. ایتھے نعرے مارنے حرمت رسول پر جان بھی قربان ہے. اللہ اکبر حقیقت ہے کہ چار وال بھی قربان نہیں کر دے. ایتھے نعرہ مارنے غلامی رسول چ موت بھی قبول ہے, اپنی بیٹی تے بیوی تے بہن نو پردہ کرانا قبول کوئی نہیں. اللہ اکبر صحابہ دا پیار کنجدا, میرے نبی دا حکم آندا تے صحابہ بچے ذبح کران نو تیار ہو جاندے نے, اپنا مال و زن چھڈن نو تیار ہو جاندے نے. اس قدر پیار کریا کر دے. مگر صحابہ اکرام دی کوئی ایک تے روایت لے کے آ میرے سامنے کہ نبی پاک دے کسے صحابی نے حضور نو آکھیا ہے سونےو اے میں درود بنایا تہاڈی محبت دے اندر, سنو تے ذرا دسو تے صحیح نا درود کیسا ہے. نہیں بلکہ اللہ دے قرآن دی اس آیت دی تفسیر نو پڑھ کے ویکھ لے. اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ تعالیٰ فرماندے نے لوگو بے شک اللہ رب العالمین اور اللہ دے فرشتے سنے نبی تے درود بھیج دینے. اے اہل ایمان تسی بھی میرے نبی تے درود بھیجو, تسی بھی میرے نبی تے سلام بھیجو. حضرات محترم توجہ کرے آجے, صحابہ اکرام نے جدوں ایت مبارکہ سنی چلدے چلدے نبی پاک کول آگے کہن لگے اللہ دے رسول اللہ تعالیٰ فرماندے نے تہاڈی ذات تے درود بھیجنا ہے اور سلام پڑھنا ہے. اللہ دے نبی سلام دا تے سانو علم ہے, جدوں اسی تہاڈی مجلس چاہنے ہاں تنو سلام بلا لینے ہاں, یاسین نماز پڑھنے ہاں تے اسی کہنے ہاں التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایھا النبی. اللہ دے نبی سلام بولنے ہاں سی. مگر سونے ہو درود کیویں پڑھنا ہے؟ اللہ کہندا ہے درود پڑھنا ہے. صحابہ جانتے نے درود پڑھنا ہے رب کولوں اجر لین واسطے, تے اجر اسے کام دا لبنا ہے جس کام تے مدینے والے دی مہر لگ جانی ہے, ایویں تے اجر نہیں نہ لبنا. صحابہ دا وتیرا ویکھنا, نبی پاک نو پوچھیا تے میرے پیغمبر نے درود سکھایا اللہم صلی علی محمد وعلی آل محمد. درود ابراہیمی میرے پیغمبر نے یاد کروایا. اللہ اکبر میرا پیار ویکھو سنیا, انسان لانے سوکھے نے, گلاں کرنیاں سوکھیاں نے. آ میرے عقیدے تے غور کر, میرے امام تے غور کر, میری محبت اور عقیدت تے غور کر. میرے پیغمبر نے سکھا دیتا, صحابہ نے اپنا لیا, رب
ذوالجلال دی قسم ہے وانڈو والا تے رہن والیا میری مسجد وچ پڑھن والا اہل حدیث دا بچہ 4 سال دی عمر دا بھی نماز پڑھدا نظر آئے گا تے درود ابراہیمی پڑھدا نظر آئے گا اسی من مرضیاں والے درود نہیں بناندے درود کڑھدے نہیں درود پڑھنے ہیں اللہ اکبر یہ ساڈا پیارے 4.5 سال دے بچے نوں پوچھ لے او تینوں درود ابراہیمی سکھائے گا تسی یہ بھی گل سنی ہونی ہے بڑی لوکاں کولوں اخے مار گیا مردود تے نہ فاتحہ نہ درود کینوں کیا جا رہا ہے سانوں کیا جا رہا ہے سانوں کیا جا رہا ہے اللہ اکبر ایتھے معذرت نال ایک گل کرنا چاہنا تسی جڑے بھی مسلک نال تعلق رکھن والے ویر آئے جے ذرا گھر جا کے مولوی جی نوں پوچھیا جے مولوی جی آپاں جدوں نماز جنازہ پڑھانے ہاں او دے اندر سورہ فاتحہ پڑھنی ہے درود ابراہیمی پڑھ دے ہو سچی گل اے وے اونے اے بھی نہیں کہنا بھی نہیں پڑھنی اونے کہنا جے تو پڑھی میرے پیچھے تیرے منہ اگ پہ جانی ہے اللہ اکبر تے درود ابراہیمی نہیں اسی درود ابراہیمی بھی نہیں پڑھ دے اسی ایک نواں بنایا ہویا اسی ایک علیحدہ ہی بنایا ہویا او اسی پڑھنے ہاں تے ہن ذرا دوبارہ پڑھ مار گیا مردود تے نہ فاتحہ نہ درود کنے نہیں پڑھی کون بنیا مردود لہذا اعتراض نہیں حقیقت دی دنیا اندر حق نو ذرا سمجھ لے اللہ اکبر دے درود دے منکر میں اپنے علماء دی موجودگی کہنا بھائی پڑھیا کر ضرور پڑھیا کر مگر مسنون پڑھیا کر جڑا نبی پاک نے سکھایا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد درود پڑھنا نبی پاک دی ذات تے اگلا سوال آئے گا مولوی جی چلو تسی درود پڑھ دیو سلام تے تسی کدی بھی نہیں پڑھیا ہاں جی اسی سلام بھی پڑھنے ہاں اللہ اکبر حضرات محترم نماز اندر پڑھنے ہاں تحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایوہ النبی سلام ساڈا حضرات محترم جدو نبی پاک دا نام سن کے اسی کہنے ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم مفسر محدثین نے لکھیا ہے اے نبی پاک دی ذات تے درود بھی ہے میرے پیغمبر دی ذات تے سلام بھی ہے لہذا درود والا مسئلہ سامنے کلیئر ہویا بھائی حضور دا نام سن کے چپ نہیں ہو رہنا بلکہ درود پڑھنا ہے درود جڑا بندہ ایک مرتبہ اخلاص نیت دے نال میرے نبی دی ذات تے درود پڑھدا ہے اللہ اون دے 10 رحمتاں نازل کر دے نے اللہ اون دے 10 درجے بھی بلند کر دیندے نے اللہ اونوں 10 نیکیاں بھی عطا کر دیندے نے اللہ اون دے 10 گناہ بھی معاف کر دیندے نے بھائی درود پڑھیا کر درود پڑھنا ایڈا بڑا عمل ہے جے تو نبی پاک دی ذات تے کثرت نال درود پڑھن لگ جائیں گا سونے اللہ تیرے گناہ بھی معاف کر چھڑے گا اللہ ٹینشناں بھی مکا چھڑے گا درود پڑھیا کر آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنتانو جان لئیے راما مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اللہ اکبر میرے پیغمبر دا نامی اس میں گرامی 10 منٹ آخری میرے رہ گئے نے تے میں محبت دی گل سمجھانا چاہنا میرے نبی دے نام دا ادب کرنا ہے سونیا پہلے نمبر تے حضور دا نام سن کے درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے اور مسنون پڑھنا ہے اگلی گل سن درود نبی پاک علیہ السلام دا نام دا ادب انج کرنا ہے جویں نبی پاک دے صحابہ کریا کر دے سن ایکو حدیث سنا کے گل ختم کرن لگا وا اللہ اکبر آقا علیہ السلام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ
علیہ وآلہ وسلم نے مدینہ طیبہ تو اپنے ساتھیاں نو نال لے کے عمرے دا ارادہ بنایا ہے اور اللہ دے گھر بیت اللہ دی طرف سفر جاری کر دیتا ہے۔ رستے دے اندر حضرات محترم حدیبیہ دے مقام تے روک لیا گیا، مشرکین مکہ بھی اگوں آگے۔ اللہ اکبر، آقا علیہ السلام نے انہوں نے دسیا اسی لڑن نہیں آئے، اسی جھگڑا کرن نہیں آئے، بلکہ اسی تے اللہ دے گھر بیت اللہ دا طواف کرن واسطے آئے ہاں۔ انہوں نے اتھے روک دیتا، منع کر دیتا، انہوں کہ جی ساڈے نال تسی صلح کر لو، معاہدہ طے کر لو، اس سال تسی واپس چلے جاؤ، اگلے سال تانوں اجازت دیتی جائے گی، تسی آ جایا جے، کوئی بندہ تانوں پریشان نہیں کرے گا۔ اور مشرکین مکہ دے نال معاہدہ طے ہو گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا۔ میں پوری تقریر دا نچوڑ دینا ہی نہ گلاں دے اندر، ذرا خدا را میری بات تو توجہ دے نال سنیا جے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا علی جی جی اللہ دے نبی جی، فرمایا علی پیارے اینو معاہدے نو ذرا تحریر کر دینا، اے جڑی گل طے ہوگی مکے والیاں دے نال۔ حضرت شیر خدا حیدر قرار حضرت علی رضی اللہ تعالی عنہ این کر کے معاہدے نو تحریر کرن لگ گئے نے۔ اللہ اکبر، ویر جی تہاڈا بھی کسی نال کوئی معاہدہ ہوے، کوئی گل طے ہو جائے، اونوں ضرور لکھ لیا کرو، اے اللہ دا بھی پیغام ہے، اللہ دے رسول دا بھی پیغام ہے، مگر نہ بعد وچ مسئلے بندے نے۔ اللہ اکبر، حضرت علی پاک فرماندے سونےو کی لکھنا ہے؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نبی ہر اچھے کام دا آغاز بسم اللہ پڑھ کے کریا کردے سن۔ حضرات محترم بسم اللہ پڑھنی ہے، حضرت علی پاک نے بسم اللہ لکھی، اللہ اکبر کے لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جدوں نبی پاک علیہ السلام دا نامی نامی اسم گرامی لکھیا گیا نا تے مشرکین مکہ دا سفیر بول اٹھیا، انہیں کہا جی ایک ہی لکھی جاندی ہو؟ فرمایا اللہ دے نبی دا نام لکھیا ہے، سونے نبی نالی تہاڈا معاہدہ طے ہویا ہے نا؟ آندے نہیں ساڈا اس طرح کوئی معاہدہ نہیں، کوئی صلح نہیں، ہن کانوں کی بنیا؟ اسی تے تہاڈیاں ساریاں شرطاں من لئیاں نے، ہن کادا اعتراض ہے؟ کہندے نے اگر ساڈے نال صلح کرنی ہے تے رسول اللہ مٹا دیو، محمد بن عبداللہ لکھ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بانڈو دے رہن والیا حضرت علی فرماندے نے میں نہیں جے نبی پاک دا نام مٹانا۔ گل ودی ودی نبی پاک علیہ السلام کول چلی گئی ہے۔ اللہ اکبر، آقا فرماندے نے کی گل ہوئی؟ تے مشرکین مکہ دا سفیر کہن لگا جی اے ایتھے لکھ دیتا گیا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جبکہ اسی تانوں اللہ دا رسول مندے ہی نہیں، اسی تانوں اللہ دا نبی مندے ہی نہیں۔ اگر تانوں رسول اللہ ہی مان لیا پھر اسی کون ہونے ہاں تانوں روکن ٹوکن والے؟ پھر تے سانوں تہاڈیاں ساریاں مننیاں پینیاں نے، پھر تے سانوں تہاڈی اتباع کرنی پینی ہے۔ ایتھے ایک سوال کرنا ہے میں تہاڈے سامنے، یار اس دور دے کافر نوں اس گل دا چنگی طرح پتہ ہے تے رسول اللہ مان لیا نا، رسول اللہ پڑھ لیا نا، تے پھر رسول اللہ دیاں ساریاں مننیاں پینیاں نے۔ یار اسی کنج دے مسلمان ہاں، کافر نوں اس گل دا پتہ ہے جے رسول اللہ مان لیا تے پھر اپنیاں مرضیاں نہیں، اپنی خواہشات دی پیروی نہیں، پھر نبی پاک دا کہنا مننا ہے۔ اوے اسی مسلمان ہاں، کلمہ پڑھن والے ہاں، کلمہ پڑھان والے ہاں، کلمے تے ایمان رکھن والے ہاں، اسی رسول اللہ پڑھی بھی جانے ہاں تے چوریاں بھی کیتی جانے ہاں، رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے لوکاں دے مال بھی لٹی جانے ہاں، رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے تھیاں دے حق بھی ماری جانے ہاں، بہناں دے پلاٹاں تے قبضے بھی کیتی جانے ہاں، رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے شراباں بھی پیتی جانے ہاں، رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے زناکاریاں بھی کیتی جانے ہاں، رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے سود بھی کھائی جانے ہاں، رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے رشوت بھی لئی جانے ہاں۔ یار اے دا نا پیار تے نہیں، مینوں کتھے یاد آئے وکیل صاحب خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ تعالی علیہ، آپ فرمایا کردے سن لوگو جیتا کلمہ پڑھیندا ہے او دے آنکھے بھی لگیندا ہے، جیتا کلمہ پڑھیندا ہے او دا کہنا بھی منیندا ہے۔ بھائی نبی پاک نو مننا ایمان رکھنا ہے، پھر نبی پاک دا کہنا بھی منیا کر۔ اللہ فرماتے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ فرمایا لوگوں میرا نبی جو دے دیو لے لو تے جتھوں روک دے وے روک جاؤ۔ حضرات محترم غور کرے آجے، حضرت علی پاک رضی اللہ فرماندے نے میں نہیں مٹانا، تے نبی پاک علیہ السلام کنے صلح پسند انسان نے۔ آقا فرماندے نے علی گل سننا یار، اے مان لین میں پھر بھی اللہ دا رسول ہاں، اے نہ منن میں پھر بھی اللہ دا رسول ہاں۔ چل یار جی انی گل وچ صلح کر دینے تے تو رسول اللہ مٹا دے، محمد بن عبداللہ لکھ دے۔ حضرات محترم نچوڑ جے گفتگو دا
حضرت علی رضی اللہ تعالی فرماتے نے سونیو میرے ہتھاں دے اندر تے ایڈی طاقت نہیں ہے کہ میں تڑے نام تے سیاہی پھیر جاواں اوے میں عام بندے دی گل نہیں پیا کردا میں شیر خدا دی گل پیا کردا جے میں حیدر کرار دی گل پیا کردا جے میں نبی پاک دے دماد دی گل پیا کردا جے میں حسنین کریمین دی ابو دی گل پیا کردا جے میں امیر المومنین دی گل پیا کردا جے آپ فرماندے اللہ دے نبی میں نہیں مٹا سکدا تسی آپ مٹا چھڈو اللہ دے نبی میرے چینی ہمت نہیں ہے میرا تصور ہوندا ہے جناب علی کہندی ہون گے سونیو میں اپنے بچے ذبح کران نو تیار ہاں جام دا نظرانہ پیش کرن نو تیار ہاں پر میرے چیڈی ہمت نہیں میں تواڈے نام تے سیاہی پھیر جاواں وانڈو دے رہن والےاں میں پیغام دین لگا تے گل مکان لگا وا سونیا اوے میرے علی چیڈی ہمت نہیں کہ نبی پاک دے نام تے سیاہی پھیر جائے مگر اج کئی مولویاں چ بڑی ہمت آ گئی ہے ایڈیاں ایڈیاں پگاں رکھ لیندے نے سر تے جشن عید میلاد النبی دے نام تے 60 پاؤنڈ دے کیک بنا لیندے نے 100 پاؤنڈ دے کیک بنا لیندے نے اُتے لکھیا گیا جشن رسول اُتے لکھیا گیا حضور کی آمد مرحبا اُتے لکھیا گیا نبی پاک آئے مرحبا مرحبا اُتے کلمہ طیبہ لکھ دیتا گیا ہے تے بڑیاں بڑیاں پگانے مولویاں ہاتھ چ چھریاں پھڑ لیاں نے تے نبی پاک دے نام دی اُتے چھریاں چلا چھڑیاں نے ہائے زمین کیوں نہ پھٹ گئی اس دن تو پہلا کی کرتا پہ محبت دے نام تے حضرت علی چمت نہیں کہ سیاہی پھیر جائے نبی پاک دے نام تے تو چھری پھیر چھڑی تیرا دل ہی نہیں کمبیا تو چھریاں چلا کے کٹ کٹ کے کھا گیا تے تینوں حیا ہی نہ آیا گستاخ مینوں آنا ہے بے ادب مینوں آنا ہے اللہ اکبر بیگانہ مینوں آنا ہے تے آپ کی پیا کرنا ہے کدی ملتان دے چوک وچ میرے نبی دی امتی ایک بیٹی نو سجا کے بٹھا دینا ہے تے کہنا لو جی جنت دی حور نبی پاک دا جشن مناندی پئی ہے کدی میرے نبی دا کلمہ پڑھن والے نوجوان نو کالا جبا پوا کے آنا ہے اے ابلیس نو خوشی نہیں پیوندی پئی کی پیا کری جانا ہے یار دیکھیا نہیں تسی 12 ربیع الاول والے دیاڑے تاڈے وانڈو دیاں گلیاں تے نکراں چ رستیاں دے اندر تسی ویکھیا ہوئے گا نبی پاک علیہ السلام دے روضہ مبارک دے ماڈل بنائے گئے اوتھے لائٹاں وی لائیاں گئیاں سجائے پھبائے گئے اوتھے کھڑے ہو کے نعتاں پڑھیاں گئیاں مدار بڑے سونے پھبدے سجدے پے سن 13 ربیع الاول نو گزر ہویا تے ویکھیا وانڈو وچ کوئی بھی نبی پاک علیہ السلام دا جناب مدار مبارک جڑا نقشہ بنایا سی نبی پاک علیہ السلام تے روضے مبارک دا ماڈل بنایا کوئی نظر نہیں آیا نہ لاہور نظر آیا نہ گجرانوالے نظر آیا نہ سیالکوٹ نظر آیا یار کتھے گیا انہاں تے بنائے ہی بڑے پیارے سی انہاں تے سجایا ہی بڑا اونوں سی پتہ لگیا او جی گرا دتا گیا کنے گرایا جنہ بنایا سی انہاں آپ ٹایا کتھے گئی مٹی تے کتھے گئیاں اٹاں او گندی نالی وچ ڈگیاں پیاں نے او ندی وچ ڈگیاں پیاں نے او جناب گندے تالاب وچ پیاں ہوئیاں کی کیتی جانا ہے مینوں ایمانداری نال دس وانڈو تے رہن والے تے گردو دوا تو آن والے اج کوئی ڈنمارک دا کمینہ کوئی ناروے دا بغیرت اٹھے تے نبی پاک علیہ السلام دے روضہ مبارک دا ماڈل بناوے اونوں لائٹاں وی لاوے اونوں سجائے پھبائے اوتھے کھڑا ہو کے نعت وی پڑھن لگ جائے تے اسے ویڈیو اندر لتاں مار کے روضہ مبارک توڑ دے وے اونوں گرا دے وے ندی نالیاں چ بہا دے وے تے کی کرے گا تو تے موٹر وے بلا کرے گا مر جانا ہے یا مار دینا ہے کون ہے نبی پاک دے روضے دی بے حرمتی کرنے والا ہن مینوں دس ہے ہن مینوں دس میں کنوں گستاخ کہنا ہے جدوں تو آپ بنایا تے آپ گرایا جدوں تو آپ بنایا تے ندی نالیاں چ بہایا ہن مینوں دس میں کی دیتے ایف آئی آر دینی ہے ہن مینوں دس میں کنوں گستاخی دا فتوی دینا ہے کی کیتی جانا ہے یاد رکھ اللہ فرماتے نے ان تحبط اعمالکم او لوگو میرے نبی دی بے ادبی نہ کریا جے میرے نبی دی بے ادبی نہ کریا جے ایسا نہ ہے کہ تہاڈے اعمال برباد کر دیتے جاون تہاڈیاں نیکیاں برباد کر دتیاں جاون مولوی جی او میرے بھائی جان ویکھیا جے کتے حجاں زکاتاں تے محفلاں تے ملاد تے جلسے تے ساریاں گلاں تہاڈیاں ردی والی ٹوکری وچ نہ سٹ دتیاں جاون نا نا سونیا میرے نبی دے نام دا ادب کرنا ہی میرے نبی دے نام دا حیا کرنا ہی میرے نبی دے نام دی قدر کرنی جویں حضرت علی رضی اللہ عنہ نے قدر کر کے وکھائیے انج حضور دے نام دا ادب کرنا ہے کہ نبی آکھیا پاک علی تائیں اعتراض جو ہے تا نام مٹا نبی آکھیا پاک علی تائیں اعتراض جو ہے تا نام مٹا
علی آکھے آیا پہ مٹا چھوڑو میتھوں نام مٹایا نہیں جاندا علی آکھے آیا پہ مٹا چھوڑو میتھوں نام مٹایا نہیں جاندا ساڈے دل دے تخت تے تاجی اتے کوئی غیر بٹھایا نہیں جاندا ساڈے دل وچ الفت آقا دی کوئی غیر تکایا نہیں جاندا سانو لوگ کہندے نے کسے دے لڑ نہیں لگے کسے نو پلہ نہیں پڑایا تے ساڈا جواب سن لو اللہ اکبر حضرات محترم توجہ کریا جے اوے ساڈے دل دے تخت تے تاج اتے کوئی غیر بٹھایا نہیں جاندا لکھ سونے تے منے مونے نہیں پر آقا دے سامنے کچھ بھی نہیں جدے حسن تے رب بھی ناز کرے انہوں چھوڑ کے جایا نہیں جاندا جدے حسن تے رب بھی ناز کرے انہوں چھوڑ کے جایا نہیں جاندا صدیق تو پوچھیا آقا نے کچھ گھر بھی چھوڑیا ہے کہ نہیں جناب صدیقی اکبر کہنے لگے تیرا حکم جو ہووے محبوبہ پھر مال بچایا نہیں جاندا تیرا حکم جو ہووے محبوبہ پھر مال بچایا نہیں جاندا رضی اللہ عنہم ورضوان رب آکھیا پاک قرآن اندر گستاخ جو ہووے صحابہ دا انہوں گل نڑ لایا نہیں جاندا علی سونا پہ کردہ اوہ ناڑے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا جڑا جڑا نوکر یاد کھڑا کر کے کہو خواہ سبحان اللہ پتہ لگ جائے دنیا والیانو مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے کارکنان تھے آئے نے اہل توحید آئے نے دنیا نو پیغام دین والے نے اور میسج دے کے جانا چاہتے نے اللہ دی توفیق و رحمت دے نال اسی رب دی توحید دے معاملے اندر بھی پورے غیرت مند ہاں حضور دی رسالت دے معاملے اندر بھی پورے غیرت مند ہاں اور نبی پاک دے اہل بیت اور صحابہ دے معاملے اندر بھی اللہ دی رحمت نال پورے غیرت مند ہاں کوئی رب دی توحید دے بارے بولے کوئی نبی پاک دی رسالت دے بارے بولے کوئی صحابہ اور اہل بیت تے تبرہ کرے انشاءاللہ منجی ٹھوک چھڑاں گے کہ اللہ دی رحمت دے نال اللہ دی توفیق دے نال انہوں دنیا اندر دس کے چھڑاں گے جب تلک اہل حدیث دا بچہ زندہ ہے نہ صحابہ دی عظمت بیان چاند دینی ہے نہ نبی پاک دی رسالت بیان چاند دینی تیار ہونا انشاءاللہ اللہ تو اڈا آمین ناصر ہوئے علی سونا پہ کردہ ناڑے فاتح خیبر دا جگ سارا جان دائے اے مجمع نوکر ہے دردہ کیوں دور دور رہنا ہے اور نہیں کول میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا منو کہنا ہے آروڑا مکا دیواں آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں جتی سونے ہے دردی ہے تاج میرے سردار